چار پانچ کشتیاں جڑیاں راندیاں پین بندہ کوئی نہیں اٹھنا کشتیاں دیکھنی ہیں کیونکہ اگلوں کشتیاں بھی آئی کھڑی ہیں جڑیاں دوترا ہے بدیا ہے تے گنا کشتیاں واسطے آپ آئے ہیں تے کشتیاں تو سا دیکھتے بھائی میلے نال بہت بڑا تاون بہت بڑا تعلق تے سونا ملنگنی دوار صدقے صدقے وڈی قربانی دتی کھڑے پیر داور سائیں دے نا تو ویل دتی سی سونا کیا بات ہے بخاری سائیں دی ملنگنی دی ابے اکھی سا پھول لیا جی کاپی کھول دتی ہے جی جی ہاں سرداراں دے دوئی دا سردار محمد بشیر بھٹی صاحب جنہاں دے معرفت دے نال ملک صاحب تشریف گھنے ہیں سائیں اسا الحاج محمد بشیر بھٹی صاحب دے بھی مشکور ہیں نال ملک صاحب دے بھی بڑی مہربانی جناب عدنان پہلوان سونا عدنان پہلوان ڈیرا والا تہاڈے سامنے کتنا وڈا کشتہ جتے آئے گدی نشین پیر قمر شاہ میلا مالک جناب رانا محمد عرفان فوجی تے تقریباً فوج دے پہلوان ہی حسن تے باہر دے پہلوان یہی حسن بائے حسن بائے حسن بیٹھے نا سہی کشتیاں چھڑوے دے کڑے تو ڈیر سے آنے Thank you.
سہی زلکر نیان دا نام بال جڑا کھڑا ہوئے اللہ و سہی دا نکا ایسا پی کر علی جاتے پہنچے ہی قدرتی طریقے دے نال تیار کی پایا صحت واسطے بہترین بہم اچھا تے تہاڈا پسندیدہ یو فرائی فرائی تے بادشاہ بیمار واسطے بہم اچھا دل دے مریضاں واسطے بہم اچھا دل دے مریض کو محفوظ رکھنے والا فرائی فرائی دو تہاڈے سامنے بہترین مشینے اور پہلوان موچی